نبوی دے ممبر تے چڑھ کے کھلو گئے. اوے ممبر دو چار بندیاں واسطے ضروری نہیں ہوندا بیٹے. ممبر دی لوڑ اودوں پیندی ہے جدوں محفل پخی ہوے, جدوں تا حد نگاہ وسیع عریض مجمع دے وچ بندے بیٹھے ہون. قبلہ ہر بندے نو اے گل سمجھ نہیں آنی, اے اونوں سمجھ آنی جدیاں پریتاں پکیاں نے. آمینہ دے لال ممبر مسجد نبوی تے کھلوتے اکھاں چ جلال لے کے اکھاں چ اکھاں پا کے فرمایا من آنا لوگو دسو میں کون ہاں. صحابہ نالے پیران نو چم دینے نالے طرف طرف کے کہندے نے آقا جی آج ایک کیوں پوچھ دے پے ہو کہ تسی کون ہو. تو انہوں بھی کوئی ایسی مخلوق ہے جڑی نہیں جان دی. انتا رسول اللہ لج پالا خاکی دھرتی دا ذرہ ذرہ بھی جان دے, نیلے گدن دا ایک ایک تمتمان والا ستارہ بھی جان دے. تسی اللہ دے رسول ہو. نعرہ تکبیر, نعرہ رسالت, محمد ہمارے, محمد ہمارے, محمد ہمارے, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, علماء حق اہل سنت. آباد رہو پترو ہمیشہ بستے رہو. عرض کیتا آقا دنیا دی ایک کنارے تو لگے دوسرے کنارے تک ہر مخلوق خدا دا ہر فرد جان دے. تسی اللہ دے پیارے رسول ہو. ان جملہ سنیو میری اکھچ اکھ پالو, میں تنو مدینے لے کے جانا. حضور نے تڑپ کے فرمایا اے لوگو میں توڑے کولوں اپنے حسب نسب دے بارے چپیا پوچھنا وا, میں شہادت ختم نبوت نہیں منگے. عرض کیتا آقا پھر کی کہنا جاندے ہو. میرے جملے سنے ہو. حضور نے فرمایا جلال وچا کے آنا محمد ابن عبداللہ ابن عبد المطلب. اوہ اپنے دادے نو کنڈ کرنا لیو سوچو کس نبی دا کلمہ پڑھے آجے. حضور نے فرمایا لوگوں میں محمد آں, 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 میں عبد المطلب دا پوترا وا, میں عبداللہ دا جگر پارا وا. پترو توجہ یار, خالد قادری تقریر کے سننا یار, تقریر کے سننا یار. مصطفیٰ پاک علیہ السلام نے فرمایا میں عبد المطلب دا پوترا وا, میں عبداللہ دے جگر دا ٹکڑا وا. تقریر سن پترا, میں عبد المطلب دا جگر دا ٹکڑا وا, میں عبداللہ دا ماہ پارا وا. او لوگوں نبی دی نبوت دی شان دے خلاف اندازے اپنے منبر تے چڑھ کے کافران تے مان کردہ پھرے. میرے نبی نے مان نال اپنے باپ دادیاں دا نام لے کے دس دیتا. وہ لوگوں میرے باپ دادے فخر کرن دے قابل نے, مان کرن دے قابل نے. انہاں چو کوئی بھی پلید نہیں, بد کردار نہیں, انہاں چو کوئی بھی بے کردار نہیں. یہ سارے مومن بھی نے, موحد بھی نے. فرمایا لوگوں سن لگو ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرہم فرقہ. اللہ پاک جل شانہ نے جدو مخلوق نو پیدا فرمایا, مخلوق نو پیدا کر کے سب تو اشرف مخلوق وچ مینوں رکھیا. فرمایا پھر اللہ پاک نے دو گروہ بنائے, ایک عرب ایک عجم, سب تو بہتر گروہ چ مینوں رکھیا. ثم جعلہم قبائل, پھر اللہ پاک نے قبیلے بنائے. فجعلنی فی خیرہم قبیلہ, انہاں تو سب تو بہتر قبیلے چ مینوں رکھیا. ثم جعلہم بیوتا, پھر اللہ نے گھر بنائے, انہاں چو ساریاں چو بہترین گھر چ مینوں رکھیا. یا پھر بابا جی یہ کہہ لو جس گھر چ مینوں اللہ نے پیدا کیتا اس گھرانے نو سارے گھرانیاں چ اتلا درجہ دے دیتا. فرمایا سنیو او سن لو فجعلنی فی خیرہم نسبا و خیرہم نفسا و خیرہم حسبا. او اس کائنات دے اندر محمد ورگی برادری کسے دی نہیں, محمد ورگے رشتہ دار کسے دی نہیں, محمد ورگی ذات کسے دی نہیں. پورب تو لگ کے پچھم تھی کر محمد جیسا انسان بھی کوئی نہیں, محمد دے خاندان جیسا دوجا خاندان بھی کوئی نہیں. ان کا وہ نظر لے کے ہر کمال آ گیا, آمنہ کا لال آ گیا, بڑھ کے بے مثال آ گیا, آمنہ کا لال آ گیا. پڑھ گیا درود, نوریاں ہو گیا برود,
پڑھ گیا درود دنیا دا ہو گیا ورود جبرائیل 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 نال آ گیا یہ بھی نہیں کرتے بولے آمینہ دلال آ گیا تاجدار ختم نبوت جتنیاں باما نہیں اتنی ہی نظر آن میں تاجدار ختم نبوت اسٹیج آلے تسی بھی باما کھڑیاں کرو نا یار تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا عقیدہ توحید نو ظہیر مل گیا عروج ہی عروج عقیدہ توحید نو ظہیر مل گیا عروج ہی عروج کفر نو کفر نو کفر نو کفر نو ساؤنڈ والا بھائی مست ہو گیا تقریر وچ ساؤنڈ چھڈ کے جا رہا ہے کیا بات ہے بھائی جان تہاڈی بھی کیا بات ہے کفر نو کفر نو کفر نو زوال آ گیا آمینہ دلال آ گیا بڑھ کے بے مثال آ گیا پتر آباد رہو آمینہ دلال آ گیا توجہ کے پیار نال سماعت کرنا یہ میرے نبی دے داد کے نان کے میرے نبی پاک دے باپ دادا کنیاں عظمتاں والے نے امام اجل امام ابو نعیم مہرانی اصفہانی علیہ الرحمہ دی عربک بک مشہور زمانہ تالیف لطیف دلائل النبوہ وچوں علامہ آسی صاحب علامہ رضوی صاحب تبسم بیٹے جملے پڑھن لگا نبی پاک علیہ السلام دے دادا ابا کریم پوترے دا کریم دادا نہ بولو اللہ تے ویکھ دئیے نا کریم پوترے دا کریم دادا آپ ارشاد فرماندے نے قدمت الجمن فی رحلت الشتائی جاڑے دا موسم پت جھڑ خزاں دا موسم سردی بڑی میں ملک یمن وچ گیا کہندے نے یمن دے اندر ایک منو زبور شریف دا عالم ملیا حضرت جناب داود پیغمبر علیہ السلام دا غلام تے امتی کہلان والا کتب سماویہ دا عالم بالخصوص زبور شریف دا علم رکھن والا انہیں جدوں منو بیٹھیا حیران ہو کے کہن لگا سونی پگڑی سونیاں زلفاں سونی داڑی چہرے پہ نور من انتا بزرگو تسی کونو حضرت عبد المطلب کہندے نے میرا نام عبد المطلب ہے اگوں حیران ہو کے کہندے اچھا عربی جیا نام ہے کیڑے علاقے نال تھوڑے تعلق ہے آپ نے فرمایا من عربین میں عربی ہوں کہنے لگا اچھا سبحان اللہ عربی ہو فرمایا نعم ہاں میں عربی ہوں کہنے لگا عرب تے کافی بڑا سارا خطہ تے بڑا سارا سیکٹر ہے تسی عرب دے کیڑے شہر چوں آئے ہو آپ نے فرمایا میں مکہ تا میں مکی ہوں کہنے سبحان اللہ ایک عربی ہو اتو مکے دے خطے چ رہن والے ہو تے مکہ تے بابا بڑا سارا ہے جتے کافی سارے قبائل آباد نے تہاڈا تعلق کیڑے اچھی شان والے قبیلے دے نال ہے کہندے نے قلت من قریش میں آکھیا بزرگ میرا تعلق خاندان قریش دے نال ہے تڑپ کے اٹھیا بازو پھڑ کے کہندے قریش تے کافی بڑا سارا قبیلہ ہے من ایہم قریش دی کیڑی برانچ تے کیڑی شاخ نال تہاڈا تعلق ہے قالا قلت من بنی ہاشم فرمایا میں ہاشمیہ
میں ہاشمیاں میں ہاشمیاں میں ہاشمیاں میں ہاشمیاں کلیجے دے نال لاٹ کے گئے ہاشمی شہزادیا اے قریشی شہزادیا اے مکی تی عربی شہزادیا اگر تو ناراض نہ ہوئے میں تیرے جسم دے کچھ حصے کچھ باڈی پارٹس دیکھ سکنا حضرت جناب بابا عبدالمطلب واسطے کہندے نے مینوں انکار نہیں ہو لیکن دین ابراہیمی دے سنہری قوانین نے جڑے جسم دے حصے دکھان تو منع کر دیتا ہے وہ نہیں میں دکھانے کہنے لگا کوئی گل نہیں اینج کر کے میرے لے کے دونوں انگلیاں نو رکھ کے نہ اکھاں دے کنارے تے اکھاں کھول کے ویکھ دے دل کردا ہے محمد دے دادے دیاں اکھاں وچ چھال مار دیواں اور چھٹو یار تہاڈا کوئی حال ہے یار تانوں اجے بھی پتہ نہیں لگ رہا او بیمار بندے دی تقریر تے ویسے بندے نوں پسند آ جاندی ہے صدقے جاواں مصطفی پاک دے دادا جی دی اکھاں وچ چاٹی مار کے دل کردا ہے عبدالمطلب دے نیناں وچ چھال مار دیواں ڈوب جاواں کدی پپوٹے ویکھ لے کدی پتلیاں ویکھ لے کدی گلا ویکھ لے دند کھلوا کے زبان ویکھ لے دند ویکھ لے جدوں ہتھاں دیاں لکیراں ویکھیاں نا نعرہ مار کے کہے اشہد ان فی احدی یدیک ملکا وفی الاخری نبوہ عبدالمطلب سرکار میں تانوں خوشخبری دینا اللہ دی عزت دی قسم میں گواہی دینا پچھلیاں کتاباں دے مطابق نشانیاں ساریاں تہاڈے وچ نے اللہ نے تہاڈے ایک ہاتھ وچ بادشاہت رکھی ہے دوجے وچ نبوت اور رسالت رکھی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیًا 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 میرا بیٹا مینوں کہہ کے گیا لبیک یا رسول دے حوالے نال بھی ایک دو گلاں کر دیو ایک ہی گل نہ کر دئیے کہ جڑی تسی زندگی چ پتر پہلی مرتبہ سننی ہے ساڈے کولوں قسم چکا لو بندے کہندے نے بھئی یہ نمائش کردے نے نمود کردے نے انہاں دے دنیا دے فائدے ملحوظ ہوندے نے انہاں نوں بخدا اسی محفل میلاد کریے اسی لبیک دے جلوس چ رلیے اسی کسے وزیر نوں اکھاں وکھائیے کسے مشیر نوں اکھاں وکھائیے اللہ دی قسم ساڈا پروگرام صرف نیت صرف اینی ہے کہ سانوں آمنہ دے لال دی پناہ مل جائے ایتھے بھی مل جائے اوتھے بھی مل جائے ایتھے بھی مل جائے اوتھے بھی مل جائے میں گل گولوں نہیں کرن لگا کہ مصطفیٰ دی پناہ اتنی ڈیوریبل پناہ اتنی مضبوط پناہ کہ آمنہ دے لال دی پناہ رب ذوالجلال دی پناہ توجہ ہے ساریاں دی امام ابو بکر روجانی علیہ الرحمہ چوتھی صدی ہجری دے محدث کبیر گزرے نے انہاں دی کتاب المسند مسند الروجانی کہلاندی یہ کتاب ایک قاہرہ تو اور بیروت تو چھپی ہوئی میرے کل موجود ہے دو جلداں وچ جلد نمبر 1 صفحہ نمبر 437 تے موجود ہے مدینہ شریف ایک بندہ سی رہندا یہودی سی مذہباً قبلہ یہودی سی لیکن ذمی سی ذمی سمجھ دے ہو خالد پتر میرے بلدے ذمی سی ذمی سمجھ دے ہو پتر مہربانی یار اج سویرے اٹھ کے پھر تسی کہندے ہو بھابیاں دے مولوی بڑیاں حدیثاں پڑھدے نہیں ساڈیاں نوں تے ہوندیاں ہی نہیں ہاں تسی کدی موقع دیو تے تانوں سنائیے پتر اے جڑی میں ہن گل کرن لگا تسی زندگی وچ پہلی واری سننی ہے توجہ ہے ساریاں دی مسکرا کے بولو سبحان اللہ مسند الروجانی جلد نمبر 1 دو جلداں دی کتاب دی عربی زبان دی کتاب ہے چوتھی صدی ہجری دے محدث ابو بکر روجانی علیہ الرحمہ دی لکھی ہوئی تالیف لطیف ہے صفحہ نمبر 437 جلد نمبر 1 مدینہ شریف دا بندہ ہے یہودی پر ٹیکس دیندا ہے ذمی کہندے نے جڑا بندہ مسلم کنٹری چ مسلم گورنمنٹ نو ٹیکس پے کرے فدیے جزیے دے کے انہاں دی اجازت نال رہے کہ سنن نسائی شریف چ حدیث پاک جے سرور کائنات نے فرمایا من قاتل رجلا من اہل الذمہ جس بندے نے کسی ذمی شخص نو قتل کر دیتا نا اس ساڈا کریم نبی ہو
جس نبی دے امتیاں نو تو دہشت گرد بنا کے پیش کرنا ہے. حضور نے فرمایا جن نے کسی یہودی تے کافر نو مسلم کنٹری وچ ٹیکس دے کے رہن والے بندے نو قتل کر دیتا لم یجد ریح الجنہ. حضور فرماندے نے جنت دی خوشبو بھی نہیں سونگ سکدا. ہن سمجھ گئے ہو ذمہ کینو کہندے نے؟ اے ذمہ سی یہودی سی ٹیکس دیندا سی مدینے والیاں نو سرکار کائنات دے شہر وچ پیا وسدا سی. جدوں تک کہ بندے گڑبڑ نہ کرن انہاں نو گورنمنٹ آف اسلامک ریاست دی انہاں نو سپورٹ بھی ہوندی ہے. انہاں دا کھانا پینا انہاں دا سون جاگن اٹھن بیٹھن نوٹس وچ ہوندا ہے. انہاں دی پروٹیکشن حکومت وقت دے ذمہ ہوندی ہے. قبلہ سمجھ گئے ہو ذمہ کینوں کہندے نے؟ اے ذمہ بندہ سی تے نکلے آ کے دن ڈاواں ڈولی ہو کے نا ذرا تے سمندر دے ساحل دے رستے تے کدھرے جا رہا سی تے پیچھے ایک جنگل چوں کالا کتا نکل کے دے پیچھے ٹر پیا. کالا کتا کلب اسود کالا کتا. نہیں بندے بولے کوئی گل نہیں کوئی گل نہیں. جدوں میری گل سمجھ وچ آ جائے ہیرو جی پھر بول لیو کوئی ایسی بات نہیں. تہاڈا نام ہیرو ہی ہے نا ویسے جی؟ احمد علی نام ہے. ہیرو تو ہمیں کہندے نے. ہیرو بھی کوئی ماڑا لفظ نہیں یار اگرچہ انگریزی دا. بابا جی خادم حسین رضوی سرکار بھی تے ساڈے ہیرو ہی نہیں یار. ہیرو کو ماڑا لفظ نہیں. توجہ کریو مسند الرجانی پڑھ رہے ہیں. وہ بندہ جناب اپنی لے وچ ٹریا جا رہے ساحل سمندر تے ڈول ہی ایک کالے رنگ دا کتا نکلیا تے مگر انہیں جدوں ویکھیا کالا کتا میرے پیچھے بھی انہیں ذرا ٹور تھوڑی جی ودائی نا تے پیچھوں کتے نے بھی ماریا جمپ تے پیچھے یہ دوڑیا تے کتا بھی دوڑیا. انہوں بچن دا ہور تے کوئی رستہ نہ لبا. فدخل البحر سمندر تے چھال مار دیتی. انہیں آکھیا جائیں گا تو میں جاواں گا گھر. کتے نے پچھلیاں لتاں ماریاں مودیاں تے انج کر کے قبلہ بہ گیا. لسان الحال نہ لکھیا نکلے گا تے صحیح نہ باہر. اسی بھی دندی وڈاں گے تے گھر نوں جاواں گے. گل شغل والی نہیں جے گل مزاجن سنیاں دے مزاج دے مطابق گل کرن لگا. کتا بیٹھ گیا نکلے گا تے دندی وڈاں گا. اندر او تشریف فرمائے یہودی. میں تانے دے طور تے کہہ رہی ہوں یہودی اندر تشریف فرمائے بھئی یہ جائے گا تے میں نکلاں گا. ادھروں اے بیٹھا ہویا ہے کہ تو نکلے گا تے دندی وڈاں گا. اچھا شام دے سائے جدوں ٹل گئے نا تبسم پتر ایک ذہن چ ترکیب آئی تے کوئی یہودی پتہ کی کہن لگا کھلو کے نا نعرہ مار کے کہن لگا یا قلب اسود اوے کالیا کتیا انا فی ذمتی محمد رسول اللہ. او ہوش نال مینوں ایزی نہ لوی میں محمد عربی مدینے والیاں سرکاراں دا پناہ دتا ہویا یہودیاں. اینی گل کیتی کتا غلام مصطفیٰ اٹھیا توم دبائی تے جنگل چ غائب ہو گیا. ہن احمد علی صاحب تسی کہو گے مرشد اینی لمبی گل سنا کے ثابت کی کرنا چاہتے ہو؟ او ایہو تے دسنا چاہنا جڑا دنیا دار مدینے والیاں سرکاراں نو ٹیکس دے کے دنیا داری دے اعتبار نال مدینے دا پناہ گزین ہو جائے او جنگل دا کالا کتا اونوں کچھ نہیں کہندا. او جڑا کلمہ پڑھ کے لبیک دا نعرہ مار کے محمد دے دامن کرم وچ پناہ وچ آ جائے او کتا بھاویں اس دنیا دا ہوے تے بھاویں دوزخ دی دنیا دا ہوے محمد دے دامن وچ پناہ لین والے دا وال بھی ونگا نہیں کر سکدا. لبیک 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 یا رسول اللہ لبیک. لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا تاج والے نسبی تیرے جان نثار نسبی تیرے جان نثار نسبی تیرے پیروکار نسبی تیرے پیروکار. ہستیاں بستیاں رکھے تا قیامت با کرامت سلامت رہو. میں قربان جاواں حضرت بابا عبدالمطلب دے دوویں ہاتھ مار کے ویکھ کے نعرہ مار کے راہب کہن لگا عالم زبور کہن لگا حضرت داؤد علیہ السلام دا امتی کہلان والا عالم کہن لگا کہندے اشہد ان فی احدی یدیک ملکا وفی الاخری نبوتا. میں گواہی دینا میں شہادت دینا تہاڈے ایک ہاتھ وچ
وچ اللہ پاک نے نبوت رکھ دیتی ہے، ایک ہاتھ وچ بادشاہت رکھ دیتی ہے۔ میں تانوں ایک کوسچن کرن لگا، جڑا والا دے گجور مسلمانوں، میری تقریر فرقہ واریت تو 2 گز اتے ہو کے ایکسپٹ فرمانی پینی جائے۔ اوہ صدقے جاواں، اے جڑے بندے کہندے نے 40 سال تک تو حضور کو خود پتہ نہ تھا میں نبی بننے والا ہوں، صدقے جاواں زبور پڑھن والیاں نوں پتہ لگ گیا کہ عبد المطلب دا پوترا آخری نبی ہوے گا۔ صدقے جاواں دے نبیاں دے سردار نوں پتہ ہی نہ لگا کہ میں نبی بن کے آیا ہاں۔ میں قربان جاواں، نعرہ مار کے کہن لگا اے تے پچھلیاں کتاباں چوں اسی پڑھ لیا ہے، ہن کسے نبی نے نہیں آنا، بس ایکو نبی نے آنا جن نے 1,24,000 نبیاں پیغمبراں رسولاں مرسلاں دے ریکارڈ توڑ دینے نے کہ تہاڈی نسل چوں نے آنا ہے۔ یہ تے سانوں پتہ لگ گیا، لیکن ایک راز دی گل تانوں پوچھنا چاہنا۔ آپ نے فرمایا پوچھو، کہندا ہے کیا تہاڈا تعلق بنو زہرہ قبیلے نال ہو چکی ہے، تہاڈی رشتہ داری ہو چکی؟ آپ نے فرمایا اللہ نہیں، کہندا ہے پھر جا کے رشتہ داری کر لو، کیونکہ اسی آسمانی کتاباں وچوں پڑھ چکے ہاں کہ آخری نبی تاجدار ختم نبوت محمد الرسول اللہ علیہ السلام دے داد کے بنو ہاشم وچوں ہون گے، نان کے بنو زہرہ وچوں ہون گے۔ حضرت عبد المطلب گئے، آپ نے ٹھنڈیا مچا دیتی کہ 2 رشتے لب لے بنو زہرہ قبیلے دے سردار 2 سگے بھرا، ایک دا نام وہب ہے، ایک دا نام وہیب ہے۔ وہیب دی بیٹی حالہ دا رشتہ اپنے واسطے طلب فرما لیا، اور وہب دی بیٹی آمنہ دا رشتہ اپنے بیٹے عبداللہ واسطے طلب فرما لیا۔ میں صدقے جاواں جدی آمد دیاں تمہ مچیاں ہوئیاں نے، اسی اس نبی دا جشن میلاد منا رہے ہیں۔ فرق اتنا ہی صرف وہ کہندے سن سونا آن والا ہے تے اسی کہنے ہیں مرحبا سونا تشریف لے آیا ہے، تے اسی حضور دا جشن میلاد قیامت تک مناندے رہاں گے۔ میں لکھیے جدوں تک وفا نہیں ہوندی قیامت، سونے دا میلاد ہوندا رہے گا، جدوں تک وفا نہیں ہوندی قیامت، سونے دا میلاد، جدوں تک وفا نہیں ہوندی قیامت، سونے دا میلاد ہوندا رہے گا، سنیاں نوں اللہ سلام، سونے دا میلاد ہوندا رہے گا، سونے دا میلاد ہوندا رہے گا، سونے دا میلاد ہوندا رہے۔ سناؤ نہ سانو مفتی دے فتوے، فحدث دی آیت اسی بھی پڑھیے، سناؤ نہ سانو مفتی دے فتوے، فحدث دی آیت اسی بھی پڑھیے، خدا والو سانو ملی اجازت، مل کے سونے دا میلاد ہوندا رہے گا، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، دلدار کی آمد مرحبا، منٹھار کی آمد مرحبا، عربی کی آمد مرحبا، مکی کی آمد مرحبا، کرشی کی آمد مرحبا، کرشی کی آمد مرحبا، دلبر کی آمد مرحبا، رہبر کی آمد مرحبا، آمد مصطفیٰ سنیان رکھے، اللہ سلام، سونے دا میلاد۔ وہ جنہیں وقت بلند نہیں ہوتی آواز بھی بلند ہونے
جمیلا ہوتا رہے گا سونے جمیلا ہوتا رہے گا لوکاں تیرے دے آسی صاحب شیخ میں توڑے نام کرن لگا لوکاں تیرے دے بالم بدل دے رتا بدل دیا موسم بدل دے لوکاں تیرے دے بالم بدل دے رتا بدل دیا موسم بدل دے نہ بدلی سادی نہ بدلے دی عادت سونے جمیلا دھوندار ویگا جھنڈے لگانا گلیاں سجانا لنگر پکانا خوشیاں منانا جاری رہے گی سونی روایت سونے جمیلا ہوتا رہے گا جگ سارا ہوندا ویران لوکو دلاں وچ نہ ہوندے ارمان لوکو جگ سارا ہوندا ویران لوکو دلاں وچ نہ ہوندے ارمان لوکو جے ہوندی نہ میرے نبی دی ولادت سونے جمیلا دھوندار رہے گا نعرہ مار کے کہنے سونے جمیلا ہوتا رہے گا سونے جمیلا ہوتا رہے گا سہیہ چرال کے کریے ارادہ جدوں تک جتڑیے ساڈائے وعدہ کر دے نہ مانگے حاصل سعادت سونے جمیلا ہوتا رہے گا چوب پیار نل سماعت کرنا اگلی روایت پڑھن لگا امام اجل امام ابن حجر مکی ہے دمی شافعی علیہ الرحمہ معتبر کتاب مستطاب نعمت القبرہ علی العالم بچو توجہ شرط مزہ آ جائے گا حضرت جناب نبی کریم علیہ السلام دا نورانی نور اقدس نورانی نور اقدس و انور جدو اللہ پاک جل شانہ نے اپنے پیارے حبیب دا نور اپنے پیارے حبیب نے والد گرامی دی پشت انور وچوں حضرت اما آمینہ طاہرہ دے شکم اطہر دے اندر منتقل کرن دا پروگرام بنایا علامہ ابن حجر نقل کر دینے لما اراد الجلیل ان قل نور سیدنا محمد علیہ السلام جرزک فی قلبی عبداللہ ابن عبد المطلب اللہ پاک نے حضرت جناب عبداللہ بن عبد المطلب ان یتزوج اونا دے سینے وچ اونا دے دل وچ تحریک نکاح پیدا کر دیتے حضرت عبداللہ اپنی امی جان حضرت جناب عبد المطلب دی زوجہ مطہرہ حضرت فاطمہ بنت عمر دے کول آئے قبلہ نے میرے نبی دی دادی اماں دا نام دے میرے نبی نے اپنی دادی دی نام دے اپنی بیٹی فاطمہ دا نام فاطمہ رکھ کے دسے نبیاں دی شان دی خلاف ہوتا ہے کہ اپنے کافر باپ دادیاں دے نامہ تے اپنے بچیاں دے نام رکھل میرے کریم نبی نے اپنی بیٹی کا نام فاطمہ رکھ کے دسے میریاں دادیاں بھی پاک نے میریاں نامیاں بھی پاک نے حضور ابن اساکر دی حدیث حضور نے ارشاد فرمایا لم یلتقی ابوا یقتو علی صفاہ لم یزل اللہ تعالی ینقلنی من الاسلاب الحسنۃ الى الارحام الطاہرہ لوگوں اور میریاں جتنیاں نانیاں
دادیاں نے کتنے نانے دادے نے کدی بھی اگر باہم ملے نے تے نکاح والے حسین عمل کی بنیاد تے ملے نے اور مطلب کی ہے سرکار فرمانا چاہتے ہیں میری ماں آمینہ تو لگ کے میری اماں حبا تھی کر اور میرے بابا عبداللہ تو لگ کے بابا آدم پیغمبر کی کر اور میری ساریاں ماما بھی پاک نے میرے سارے بابے بھی پاک نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی سیدی مرشدی عابد مصطفیٰ مرحبا مرحبا میں ساری تقریر چ پتر تانوں نہیں چھیڑیا او چادر والے پتر میرے ول ویکھ اے میں نصیحت ینگسٹرز نو کرن لگا اے جوان بچیاں نو کرن لگا پتر اور مرید بھاویں پنڈ چ ایک ہی ہوے نا تے قبلہ پورا پنڈ مریداں دا ہی ہوندا ہے مرشداں واسطے اس پنڈ چ میرے تقریباً 8 9 10 مرید نے بچے 10 تو بھی شاید زیادہ ہون پترو توجہ کریو میرا میں کی کہن لگا میں نصیحت کرن لگا تے بڑی بڑی پیاری نصیحت کرن لگا مان لو تے پترو تاویں شکریہ نہ منو تے تاویں شکریہ حضرت عبداللہ آئے اپنی ماں دے گلے وچ باواں پا کے کہندے نے اريد منکی ان تخطبی لمرأة ذات حسن و جمال و قد و اعتدال و بہاء و کمال و حسب و نسب العال اما جی میرا ہن دل کردے میں نکاح کر لواں میں بالغ عاقل ہو چکیا وا اما پر میں جانا میرے واسطے دلہن تسی تلاش کرو جڑی صورتوں بھی بے مثال ہوئے جڑی سیرتوں بھی بے مثال ہوئے او میری ملت دی او نوجوانو اللہ پتر تیری اکھاں دی اتھروانو قبول کرے شاس تائیں جے میری گل تے عمل کرو او پترو اپنی ماواں نال دھوکھا نہ کرو اپنے ابا جی نال فراڈ نہ کرو کسے دی کڑی کڈ کے عدالت وچ کھڑ کے نکاح نہ کرو او جیتے جی مر جاندے رے اور پیوواں دیاں کلیاں اجڑ جاندیاں رے اور ماواں جیوندے جی چمڑ والیاں دے ہتھوں مر جاندیاں رے اور تو تے اپنی پسند دی دلہن کھڑ کے جج دے سامنے اقرار کر کے بیوی بنا لے گا او دی ماں نو سہارے کون دے گا اور جنہیں لوکاں دیاں جتیاں پالش کر کر کے جنہیں لوکاں دے جھوٹے برتن مان کے جنہیں لوکاں دے کپڑے استری کر گئے اور جنہیں سوا جوڑا اپنی تھی واسطے بن پھرتے رولے نہ پھیر اس ماں دے کلیجے تے نشتر نہ پھیر جنہیں ساری زندگی احساس تے گزار دیتی ربا میری تھی دے ہتھانو مہندی دا رنگ کڈا سونا لگے گا مولا مینوں زندگی دے میں اپنی بچی نو اپنے ہتھاں نال ڈولی پا سکا اس بڈھے باپ تے ظلم نہ کر اور جنہیں لوکاں واسطے خربوزیاں دیاں ریڑیاں ٹھوئیاں اور جنہیں پہاڑیاں دے ٹرک ٹھوئے اور جنہیں لومہ تے راتاں لایا اور جنہیں وقت تو پہلے بڑھاپے دا خیر مقدم کر لیا اور جنہیں وقت تو پہلے اپنی جوانی نو خیر باد کہہ دیتا اس باپ دے جذبات نال نہ کھیڑ او دیاں بددعاواں نال ورنہ 20-22 سالاں تو بعد عدالت بھی ہوئی ہوے گی جج بھی اسی کرسی تے بیٹھا ہوے گا کٹہرے وچ تو کھلوتا ہوے گا تیری جوان بیٹی اکھاں چکھاں پا کے کہہ رہی ہوے گی میرے باپ کو مینوں چھٹکارا چاہیے میں اپنی پسند کا ہسبینڈ انتخاب کیتا ہے ظالمہ کسے نو روائے گا خوشیاں تیرے بیڑے وچ نچن واسطے نہیں آنیاں کسے ماں دی بددعا نہ لے کسے باپ دا حق نہ کھو باپ دا ارمان ہوندا ہے میں اپنی بیٹی نو ہتھاں دے نال ڈھولی دے وچ پاواں اور کسے باپ دے جذبات تے رولا نہ چلا کسی باپ دے ارماناں نال کھیڈن دی کوشش نہ کر جدوں باپ بنے گا دل ٹوٹے گا تے سجدے چ سر رکھ کے معافیاں تلافیاں کرے گا حضرت عبداللہ دی سیرت کولوں سبق سیکھ آپ آ کے ہاتھ چوم کے کہندے نے نی مائے میرے واسطے دلہن او لبنی ہو جڑی صورتوں بھی بے مثال ہوے جڑی سیرتوں بھی بے مثال ہو
ہوئے متھا چوم کے ٹھنڈیاں جو مچائی کڑیاں تے ہور بھی چنگیاں چنگیاں لیکن جڑی لڑکی پسند آئی وہ وہب دی شہزادی آمنہ طاہرہ سی توجہ جاواں گا جذباتی جیا آدمی جنگا ٹر پہنا ٹر پہنا لیکن مینوں بھروسہ ہے میں جتنیاں گلاں کر رہا اللہ کو ڈر کے اپنی ملت دے نوجوان بچیاں تے بچیاں نو میں ڈانٹ نہیں رہا میں ترلا مار رہا پترو اپنے ماں باپ کو حق نہ کھوو انہاں دا ورنہ اپنے حق نو ترس دے رہو گے حضرت بابا عبداللہ آپ نے عرض کیتا اماں میرے واسطے تسی رشتہ لبنا ہے تے میں لکھیا ہے ہاشم دا راج دلارا بابا حضور دا ہاشم دا راج دلارا بابا ہاشم دا راج دلارا بابا حضور دا عبدالمطلب دا پیارا کہنا یار بابا حضور دا اور تیرے ابا جی دی کوئی تعریف کرے تیرا کلیجہ بڑا ہوتا ہے منہ چمن نو دل کر دے وہ نبی پاک دے بابا جی دی تعریف کریں گے سرکار نہ خوش ہون گے بابا حضور دا ہاشم دا راج دلارا بابا حضور دا رکھیا پیشانی اندر نور رسول انور رکھیا پیشانی اندر نور رسول انور رب نوے کنا پیارا کہنا اپنے بابے نل پیار کرنا لیا سرکار دے بابے نل پیار دا اظہار کر اور اللہ راضی ہو جائے گا اللہ دا حبیب راضی ہو جائے گا بابا حضور دا ہاشم دا راج دلارا بابا حضور دا فطرت دے وچ حلیمی سیرت بھی ابراہیمی صورت تو ماہ پارا بابا حضور دا صورت تو ماہ پارا بابا حضور دا جھکتے عمران کھڑوں دے حارث بھی لاڈ لڈوں دے میں اپنے بچیاں نوں کہنا ہونا اپنے تایا چاچیاں دے ہاتھ چومیا کرو وہ بھئی تواڈے تایا جی نے تواڈے چاچا جی نے تواڈے نال کوئی ہور نیکی نویں کیتی ہوئے کدی تواڈے ابو نوں چک کے کھڈایا تے ہوے گا نا یہ نبی پاک دے چاچے تائے جنہاں دا میں ذکر چھیڑیا ہے چک کے عمران کھڈوں دے حارث بھی لاڈ لڈوں دے مینا دی اکھ دا تارا بابا حضور دا ویران دی اکھ دا تارا بابا حضور دا توجہ تے پیار چاہیے مینوں آمینہ دے لال علیہ السلام دے ابا جی دا رشتہ اور حضرت جناب آمینہ دے گھر تک کنج پہنچیا ایک روایت اے بھی الانوار المحمدیہ اور سیرت حلبیہ وچ لکھیا ہویا ہے ادھروں حضرت جناب عبداللہ نو ہر بندہ اپنا داماد بنانا چاہتا سی ادھروں حضرت آمینہ دیاں عزتاں دیاں شہرتاں بھی مچ چکیاں سن گل کولوں نہیں کر کے جاواں گا سیرت حلبیہ دے اندر موجود ہے اس قبیلہ بنو زہرہ دی ایک بی بی سی جدا نام سی سودا جدوں اے تبسم بیٹے پیدا ہوئی نا ادھر رنگ بڑا کالا سی اکھاں ایدیاں نیلیاں سن تے اے باپ نے انہوں دفن کرنے دی کوشش کی تھی لیکن اللہ جسے اللہ رکھے اسے کون چکھے گجر صاحب اللہ پاک نے انہوں بچا لیا اے بچی جدوں جوان ہوئی نا اے دے منہ تو جڑی گل نکل دی سی اللہ پوری کر دیندا سی ایک بڑی زبردست قیافہ شناس بن گئی ایک دیہاڑے اے رضوی صاحب باہر نکلی تے باہر نکل کے پتہ کی کہندی ہے بیچولر گرلز او بنو زہرہ دیو کواریو کڑیو ساریاں کٹھیاں ہو جاؤ آج میں تانوں دسنا ہے تواڈے وچ ایک ایسی بی بی ہے جدے پیٹ وچوں ختم نبوت دا تاجدار دنیا دے آنا
نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ آباد رہیے حضرت جناب سیدنا نبی کریم علیہ السلام دے نانکیاں دے قبیلے وچ جدوں اعلان ہویا سارے قبیلہ بنو زہرہ دیاں کڑیاں چڑیاں اکٹھیاں ہو گئیاں۔ ہن سودا کی کر دیئے سامنے بیٹھ کے ایک ایک لڑکی نو ویکھ دیئے، کدی اودیاں اکھاں دے پپوٹے تے پتلیاں ویکھ دیئے، کدی اودے ہونٹ تے اودے دند چیک کر دیئے، کدی اودے ہتھاں دیاں لکیراں ویکھ دیئے۔ ایک نو ویکھ کے کہندی ہے پاسے ہو جا تو نہیں، دوسری نو ویکھ کے کہندی ہے آئے ہائے تو بھی نہیں پاسے ہو جا کڑی ہے، تیسری نو ویکھ کے کہندی ہے تو بھی نہیں، چوتھی پنجویں چھٹی ستویں اٹھویں نویں دسویں بیویں تیویں چالیسویں پچاسویں۔ پھر اگوں واری آ گئی وہب دی دھی رانی آمنہ دے، جدوں ویکھے نا مبارک دند آئے ہائے اور میرا پتر ہسیا ہے تے لگدا ہے جے میں مجلس چ بہار آ گئی ہے۔ اللہ تانوں ہمیشہ ہستیاں بستیاں رکھے اور تانوں کدی تھوڑا بھی نہ پہن تے لوڑا بھی نہ پہن، اور جے کوئی لوڑا پہ جان تے اللہ مدینے والے دا صدقہ اپنے بوئے تو تانوں ہمیشہ رجاندہ رہے۔ سبحان اللہ، نبیاں دے سردار دی امی جان دے دندان مبارک ویکھ کے متھا ویکھ کے ہائے ہائے، اور سرکار دی امی جان دیاں اکھاں ویکھ کے ہتھاں دیاں لکیراں ویکھ کے نعرہ مار کے کہندی ہے بنو زہرہ والیو سن لو، حاضی نذیرہ تو او تالی تو نذیرہ، میرا علم دسدا جے اے کڑی یا تے آپ نذیرہ ہوگے گی یا اے دے شکم وچوں نبی نذیر و بشیر دا میلاد ہوگے گا۔ آباد رہیے قبلہ۔ اس طرح حضرت عبداللہ دا رشتہ پہنچیا حضرت آمنہ دے گھر، بلکہ الانوار المحمدیہ وچ ایوی لکھی ہوئے نبی پاک دے ابا جی حضرت عبداللہ کریم و زبیر ایک دیاڑے نکلے باہر، جدوں گئے نا تقریر میری مک چلی منٹ رہ گئے 10 تے میرا خطاب بس توجہ کریو انشاءاللہ ایمان تازہ کر جاواں گا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جنگل وچ شکار کھیڈن واسطے گئے نے، ادھروں حسن اتفاق نبی پاک دے نانا جی سرکار وہب پاک بھی شکار کھیڈن واسطے گئے نے۔ 70 یہودی ادھروں درختاں دیاں اوٹاں وچ چھپے بیٹھے نے چٹاں وچ، حضرت عبداللہ نو شہید کرن واسطے آئے نے۔ امام یوسف بن اسماعیل نبہانی علیہ الرحمہ دے قول دے مطابق یہودیاں کول شام تے فلسطین دے یہودیاں کول ایک کرتا سی جنہاں دے بارے جنہاں دا عقیدہ سی، ایک کرتا ایک کپڑے حضرت جناب یحییٰ پیغمبر دے نے، جدوں حضرت یحییٰ دا لگا ہویا خون دے دھبے تازے ہو جان گے ہرے ہو جان گے، یہ نشانی ہوئے گی آخری نبی دا والد دنیا تے آ گیا ہے اور او دا تے او دی بیوی دا ملاپ ہون والا ہے۔ نور تاجدار ختم نبوت اپنی امی دے شکم اطہر دے اندر قرار پکڑن والا ہے۔ وہ ہن نشانیاں ساریاں حضرت عبداللہ وچ لگ گئیاں سن، 70 بندے تلواراں تے نیزے لے کے برچھے لے کے چھرے لے کے حضرت عبداللہ نو قتل کرنے واسطے جو جنگل چ پہنچے، ادھروں انہاں نے حملہ کرنے دی کوشش کی تھی، ادھروں ایک ہرن دے مگر جناب حضرت عبداللہ نے پایا نا تیر چ کمان تے چلے چ پا کے نا کمان چ تیر پا کے جدوں انج کر کے کھچیا نا تے حضرت وہب ویکھ کے کہندے نے سبحان اللہ، ہرنی دے مگر دوڑن والا اے منڈا کاش کدرے ساڈا داماد ہوے۔ بلال پتر اے زندگی چ تو بڑی دفعہ گل میرے کولوں پہلے بھی سنی ہوے گی لیکن اج ایک نواں سواد لوے گا تو صدقے جاواں۔ ادھروں 70 بندیاں نے حملہ کیتا درختاں دے جھنڈ چوں نکل کے اوٹ چوں نکل کے جنگل چوں نکل کے انہاں نے مارن دی کوشش کی تھی جناب عبداللہ نو وہب کہندے نے میں امداد واسطے اگے ودھن دی کوشش کی تھی، ادھروں ویکھیا نور پوش نور تے احراماں دیاں چادراں دے گھاٹے مارے ہوئے، اتوں اترے تھلے انہاں نے نورانی تلواراں کڈیاں کچھ مار دتے کچھ نسا دتے۔ حضرت وہب نے جدوں شان عبداللہ ویکھی نا تے میرے وال ویکھو احمد علی انج کر کے پیچھے نوں ڈھول آ کے نا درخت نال کہندے نے ہائے او ربا میں مر گیا، دماد ہوے تے پھر ایہو جہا ہوے تے کوئی گل نہیں نہ بولو، اللہ تے ویکھدا ہی ہے نا۔ ایس گل تے سبحان اللہ اچھی آواز نال بندی سی۔
आबाद रहो। डोंट माइंड किबला अगर कोई गल नाराजगी वाली होवे ते जांदियां जांदियां मैं हर तकरीर तो बाद माफी मंग जाना, मारा वाले मंग के गया कि नहीं, इत्थे भी मंगांगा। अल्लाह तुहानू आबाद रखे, शाद रखे। तकरीर इंज नहीं मजा देंदी कि तुसी चौधरी बन के उधर बह जाओ, मैं मुर्शिद बन के इधर बह जावां। तकरीर उदों मजा देंदी है पुत्र जब दोनों तरफ आग बराबर लगी हुई। तो कुछ इधरों चिंगारियां आन, कुछ इधरों चिंगारियां आन, चिंगारियां नाल चिंगारियां भिड़न ते फेरी ते चस है जी भांबड़ ते फेरी मचेगा ना। तवज्जो करियो, हजरत अब्दुल्ला नूं जदों नूर पोशा ने आके बचाया, जनाबे वाहब दरखत दी ढोल आके कहंदे ने हाय हाय ओए दमाद होवे, जवाई होवे ते फिर इहो जिहा होवे। लेकिन पुत्रो जदों इन्वेस्टिगेशन कीती ते पता चलिया मक्के दे सब तो वड्डे सरदार काबे दे कुंजी बरदार अब्दुल मुत्तलिब दा बेटा है। इहदे मत्थे विच नूर वेख के हर बंदे दी ख्वाहिश है ये मेरे घर ढुके। पुत्रो तवज्जो करियो, तियां वाले भावें जितने मर्जी गए गुजरे हो, सबे भरा दे घर भावें धी व्याहनी होवे, कदी जाके तरला नहीं पांदे भाई जान मेरी बेटी नू अपनी नौ बना लो, क्योंकि तियां वालियां नू अल्लाह ने गैरतां वाले दिल लाए हुंदे ने। धी भावें लंगड़ी लूली क्यों ना होवे, भाई जान अपनी सगी भैन कोलों भी खैरात नहीं हो मंगी जाती। ओए अल्लाह पाक तियां वालियां दे आप ही पर्दे रखे। अल्लाह शर्मा दी दौलत नाल हमेशा तियां वालियां नू माला माल रखे। मेरे पुत्रो तियां वाले कदी भी अपनी भैनां नू जाके भरावां नू जाके नहीं जे कहंदे साडी बेटी दा रिश्ता ले लवो, क्योंकि बाप दे ज़हन च हुंदा है मेरी बेटी नू अगर जे फुफी खुश रखे, अगर जे ताया खुश रखे, अगर जे चाचा खुश रखे, पर मेरे सबल दी बुनियाद मेरी बेटी नू कदी ताना ना मारिया जाए कि तेरा बाप ते हाथ बन के रिश्ता सानू आप दे गया जी। हजरत वहाब गैरतां वाले कबीले के सरदार ने सोचते ने रब्बा दमाद बनाना ही तेनू बनाना ही, लेकिन करना नहीं हो मारना, मिन्नता नहीं हो करनिया, मौला तेरा इंसाफ चाहिए। मेरी बेटी आमिना वास्ते रिश्ता भेज। उधरों जनाबे अब्दुल मुत्तलिब ने एक बारी फिर दावत की अरब के चौधरियां की, दावत करके कहते हैं मैं अपना मुंडा ब्याहना है कि मत्थे च लश लश नूर नहीं चमका मारदा, ओदा मैं रिश्ता करना है कि 100 ऊंट फिदिये के तौर पर असीं बारगाह खुदा विच पेश कीते गए। और दसो ये चौधरी जो केड़ी कुड़ी ओदे काबिल ते चौधरी अगों पता की कहंदे ने अब्दुल मुत्तलिब सरकार असीं सारे ख्वाहिश रखते हैं मुंडा साडा जवाई बने, लेकिन असीं खुद गर्जी तो पाक होकर तेनू एक गल दसी है तेरे मुंडे नाल खलोती अगर कोई धी राणी वोटी दी शक्ल च खपनी हो तो आमिना बिनते वहब खपनी है। आमिना बिनते वहब सजेगी। हजरत जनाब हुण मेरे वाल देखो तकरीर मेरी क्लाइमैक्स आ गया, नुक्ता उरूज जिन्हों यह गल समझ में आ गई। धीयां वालिओ तुहाडे कलेजे दे जख्मां ते मरहम रखण लगा। इस पिंड च जितनियां मेरियां बेटियां जिन्हां दीयां जुल्फां विच चांदी उतर आई, जिन्हां दी जवानी दे बूहे ते बुढ़ापे ने आके दस्तक तेज तेज आवाज नाल दे दित्ती, या अल्लाह मैं दुआ करना मेरियां बेटियां वास्ते अच्छे रिश्ते अता फरमा। सदके जावां जदों लड्डूआं दे थाल समझाण वास्ते कह रहे हैं अरब दी जो भी मिठाई सी सौगातां लैके जो बाबा अब्दुल मुत्तलिब अपने भरावां नूं लैके बाबा जी किबला अलामा साहब जो पहुंचे ना हजरत वाहब दे बूहे ते, वाहब ने जो वेखिया उसे मुंडे दा रिश्ता आ गया है ते अपने घर दी हवेली के थमले नाल लग के इंज करके हाथ जोड़ के कहंदे रब्बा अज समझ आई है तू धीयां वालियां दियां शर्मां किंज रख लैंदा है, तू गैरतां वालियां दे पर्दे किंज रख लैना है। हजरत गिरामी तकरीर मेरी मुक चली, रिश्ता तय पा गया। हजरत जनाबे अब्दुल्ला करीम ज़बीह आप दी शादी हो गई हजरत आमिना ताहिरा दे नाल। 2 महीने गुजरे और भरावां वाले बैठे हो, पुत्र अपने भरावां नाल प्यार करया करो। मैं बड़े बड़े यार बदल दे वेखे, ओए आखिर कम अपने वीर आउंदे नहीं, भरावां नाल बहारां हुंदियां ने। एक्सीडेंट हो जाए तो पता लगता ही पिज़े ते बर्गर वाले बेली किधर गए, फिर नाल दे जम्मे वीरे कम आंदे नहीं। हजरत अब्दुल्ला नूं भेजिया जनाबे अब्दुल मुत्तलिब ने खजूरां दी तिजारत वास्ते यसरब आए, नानकियां दी हवेली विच आके बीमार हो गए ते इधरों पैगाम गया मक्का शरीफ विच। जदों हजरत अब्दुल मुत्तलिब नूं पता लगा बड़े बेटे हारिस नूं बुलाया, फरमाया तेरा छोटा वीरा बीमार हो गया, जा बंदे नाल ले जा। भरा ने मारी छाल
نال اونٹنی تے چڑے تیاری کی اور پھر بھرا ہی ہوندے نہیں نا اللہ دے قرآن نو پوچھ اللہ پاک نے سورہ صافات دے اندر نبیاں نو سلام بھیجے کدھر فرمایا سلام علی ابراہیم کدھر فرمایا سلام علی نوح فی العالمین کدھر فرمایا سلام علی الیاسین نبیاں نو وکھرے وکھرے سیپریٹ سلام بھیجے کہ جنہوں پراواں دے جوڑے دی واری آئی رضوی سب وٹ نکل گئے یار اللہ نے فرمایا سلام علی موسیٰ و ہارون میں سجدے چ سر رکھ کے عرض کیتا مولا قرآن اتنی بڑی ضخیم کتاب ہے ربا ایک ایک نبی نو ایک ایک آیت کی سلام پہ دیا ایک پراواں دی جوڑی نو ایکو آیت کی سلام کیوں پہ دیا ادھروں آواز آئی صحیح چپ کر اے ہوئی تے دسنا چاہنے او ویر ویران والی پھب دے رہے ہیں حیدری سیدی مرشدی سیدی مرشدی جڑا تینوں 60,000 تنخواہ دے دے اس فوس کے سامنے اتنے ہاتھ رکھ کے جی کر سکنا ہے جے بڑا بھرا دبکا مار لوے اودی گل کیوں نہیں دلوں کر سکدا چھوٹے بھرا دا منہ چومیا کرو بڑیاں دے ہاتھ چومیا کرو او لوگوں ویر ہڈیاں تے نہیں جے وکدے او بہنا دکاناں تو نہیں جے لبدیاں منہ بولے بہنا بھرا لئی پھر جتنے مرضی جڑے اپنی ماں دی کوکھ وچوں دنیا تے آئے ہوندے نے نہیں ریساں ہوندیاں جڑے اپنے بابے دے وجود وچوں دنیا تے آئے ہوندے نے نہیں جواب ہونا دے حضرت بابا عبدالمطلب دے بیٹے حارث پہنچے تے مائیاں نے اگوں مکھن دے عربی اونٹنیاں دے دودھ دے گلاس بھر کے رکھے نے کاواں دے عربی دیسی گھی دے پیڑے کر کے رکھے نے نال ساگ پکایا ہویا ہے نال مکئی تے جوار دیاں روٹیاں پکائیاں ہویاں نے کہندیاں نے پتر روٹی کھا حارث رو کے کہنے نے اماں ادو تک برکی تھلے نہیں ہو جاڑی جدو تک اپنے کلیجے دے ٹکڑے اپنے ویرے عبداللہ دے درشن نہ کر لے کہنیاں نے پترہ دوروں آئے ہو کو لنگر پانی کر لو پھر توانو دسنے حارث رو کے کہنے نے میں پہلے اپنے ویرے نو ویکھاں گا کھانا بعد وچ کھاواں گا گھر دا ایک فرد انگلی پکڑ کے باہر لے گیا وادی دے کنارے تے پہاڑی دی اوٹ وچ کھڑ گئے تازہ پتھراں دی بنی ہوئی قبر وال اشارہ کر کے گیا لے پھر تیرا ویرا اتھے آرام کرن لگ پہ آئی جان بر نہ ہو سکیا عبداللہ دی ڈیتھ ہو گئی اتھے اسی دفنا دیتا ہے پرا دی قبر نہ لپٹ کے کنا رویا ہوئے گا اور جدو روح فرسا خبر بوڑے باپ عبدالمطلب کے کنا چپئی ہوئے گی اور میرا نورا والا پتر چلا گیا اور جڑا 2 مہینے پہلے اور سونی گوٹی بیا کے لے آیا سی چلا گیا جناب عبدالمطلب کتنا تڑفے ہون گے پھر منو کہن گے اما آمینہ دے جگر دے ٹکن والیاں پچھلیاں دا اندازہ کوئی نہیں لا سکدا میرا ایمان کہن گے حضرت جناب آمینہ دے پیٹ 2 مہینے دے میرے آقا محمد پاک حجے تے چوڑیاں بھی نہیں ٹوٹیاں حجے تے رنگے ہنا بھی ہتھاں کو نہیں چھٹیا بار حویلی دے تھملے لنل رو کے ٹولا کے حضرت آمینہ نے آکھیا ہوئے گا مولا میں تیری مربوب ہوں تو میرا رب ہے تو میرا خالق ہے میں تیری مخلوق ہوں تو میرا رازق ہے میں تیری مرزوق ہوں مولا شکوہ تے کوئی نہیں ہو سکتا پر اس گل دا جواب چاہیے مولا جدوں دنیا دے بچے ہوندے نے اپنے باپ کی انگلی پکڑ کے کھڈونے لین واسطے جاندے نے جدوں میرے محمد دا دل کھیڈن نو کرے گا انو کھڈونے لے کے کون دے گا ایدہ تے وارث ایدہ تے والی ایدہ بابا تے اپنے کول بلا لے آئی میرا ایمان کہن لے رحمت نے چوم کے تڑکتے آکھیا ہوئے گا آمینہ ٹینشن فری ہو جا ساڈا تیرے نال وعدہ رہا او مکے دے چودھریاں دے بچے نے جنہاں نو مٹی دے کھڈونیاں نال جنہاں نو لوہے دے کھڈونیاں نال کھیڈدا تو ویکھنی ہے تے تیرے جن محمد دا دل جدوں کھیڈن نو کرے گا پگوڑے چ لیٹ کے گورے گورے ہاتھ دی ننی جی انگلی اٹھاوے گا اسی آسماناں دا چن کھڈونا نہ بنا دتا سانو محمد دا رب کون آکھے گا
او پترو تقریر میری مک چلی جائے اپنے بچیاں دا صدقہ یتیماں نال پیار کریا کر کبھی کبھی میلاد منان لگیا انجوی انداز اختیار کریا کر اپنے محلے دے کسے یتیم نو فیصل آباد یا جڑا والا کھڑیا کر سونی جتی لے کے دیا کر جے ہو جے تیرے بچیاں نے کپڑے پائے ہو جے کپڑے لے کے دیا کر حضور دی حدیثی صحیح بخاری شریف اندر عن سہل بن سعد رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انا وکافل الیتیم فی الجنت هكذا واشار الیہ بالسبابة والبسطى وفرج بینہما شیئا او کما قال آمینہ دلال نے دو انگلیاں اٹھائیاں تھوڑا جیا گیپ رکھیا فرمایا لوگوں میں اور یتیم نو پالن والا میرا امتی جنت وچ دوویں انج اکٹھے ہوواں گے جویں میں مصطفیٰ دیاں دو انگلیاں اکٹھیاں نے ابن ماجہ وچ حدیث موجود ہے میرے نبی نے فرمایا لوگوں جیڑے بندے جنہ بندیاں دے گھر وچ کوئی یتیم پال رہا ہووے تے اودے نال اچھا سلوک ہو رہا ہووے مسلماناں وچ او گھر بے مثال تے لاجواب ہے بلکہ ایک حدیث وچ آیا میرے آقا نے فرمایا جڑا بندہ خوش ہو کے کسی یتیم دے سر تے ہاتھ رکھ دے او دے ہاتھ تھلے کتنے بال آندے نے اللہ اس بندے دے اتنے گناہاں نو معاف کر دیندے اتنیاں نیکیاں عطا کر چھڑ دے کہ میں اپنی کتاب ہر سانس عبادت ایک صفحے تے لکھی ہے نظر انداز نہ کریو صدا کوئی یتیماں دی نظر انداز نہ کریو صدا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی صدا رحمتی دے بدلاں دی روے گی چھاں تیرے گھر تے صدا رحمتی دے بدلاں دی روے گی چھاں تیرے گھر تے جگہ تو اپنے میرے وچ بنا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی محمد دی یتیمی یاد کر کے دل سمجھاویں محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھاویں نظر نو جے بری لگے ادا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی اور اگر ماں پہ بلا لینے خدا بندے دو عالم نے اگر ماں پہ بلا لینے خدا بندے دو عالم نے تیرے بچ نہیں لوگو خطا کوئی یتیماں دی سکینہ سوچ دی ہووے گی وچ بازار کوفہ دے سکینہ سوچ دی ہووے گی وچ بازار کوفہ دے کہ شاید وے بھی ہوندی ہے سزا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی اے اکھاں ہنی بھی نہ رومن
کتے پتھر نہ ہو جاوے جے اکھاں ہونی نہ رووے کتے پتھر نہ ہو جاوے کہانی تو ظہیر احمد سنا کوئی یتیمہ دی کیا جا بیٹا تیرے ابو زندہ نے بیٹا امی دی تیری دی ڈیتھ ہو گئی اللہ پاک تیرے خوش رکھے اس بچے نے ساڑی بیعت کرنی ہے بسم اللہ الرحمن پڑھئے بیٹے اعوذ باللہ من الشیطان